رات معراج دی کیا شان شان رسول دی حد لگ گئی او فرشی عرش تے مہمان فرشی عرش تے مہمان شان رسول دی حد لگ گئی رات معراج دی کیا شان حضرت جبریل جگایا دعوت نامہ عرض سنایا فخر رسول عرش تجل ہو تیار شاہ ابرار ہو تیار شاہ ابرار 70,000 ملک تیرے اے بڑھ کے بانے ملک تیرے اے بڑھ کے بانے شان رسول دی حد مک گئی نبی دے شان اتنا لوہے دی قدر لوہارے گنے پوچھ باغ دی قدر بہارے گنے پوچھ دل دی قدر گلزارے گنے پوچھ چندر دی قدر ستارے گنے پوچھ قرآن دی قدر 3 سپارے گنے پوچھ میرے بیر حسین دی قدر حسین دی جان سارے گنے پوچھ محمد دی قدر محمد یارے گنے